اللہ میں قربان جاواں ایک امام گزرے نے حضرت امام خطیب بغدادی رحمت اللہ علیہ نقل فرماتے نے کہ اللہ دے ولی امام گزرے نے انہاں دا نام حضرت امام یحییٰ بن اقسم رحمت اللہ علیہ فوت ہو گیا دنیا بڑے سن نبی پاک دی حدیث پڑھدیاں بوڑھے ہو گئے حدیثاں سناندے بوڑھے ہو گئے دنیا تو چلے گئے فوت ہو گئے تے جدوں فوت ہو گئے نا تے خواب اندر انہاں نے جناب خواب اندر ملے انہاں دے دور تے ایک اور محدث گزرے نے حضرت امام محمد بن سحر رحمت اللہ علیہ انہاں نو خواب اندر ملاقات ہوئی تے فرماتے نے میں پوچھیا کیفا بکا فعل یا تواڈے نال اللہ تعالی نے کیویں دا سلوک کیتا کیویں دا رب نے تواڈے برتاؤ کیتا امام یحییٰ بن اقسم جی فرماتے نے مینوں فرشتے اے خواب دی گل کر رہے ہیں خواب صرف نبی دا وحی ہوندا ہے خواب صرف نبی دا دلیل ہوندا ہے خواب صرف نبی دا حجت ہوندا ہے باقی خواب فضائل نے میں فضائل دے زمرے ذکر کر رہا ہوں اللہ اکبر اللہ خواب اندر حضرت امام محمد بن سعد فرماتے نے میں پوچھیا اللہ نے تواڈے نال کیویں دا سلوک کیتا کہندے نے مینوں اللہ دی عدالت اندر فرشتے پکڑ کے لے گئے تے جدوں میں رب دے سامنے گیا نا اللہ نے غصے دا اظہار فرمایا اللہ رب العزت نے ناراضگی دا اظہار فرمایا تے میں ڈردیاں عرض کیتی اللہ جی تواڈے نبی دی حدیث ہے تے تسی تے بڑیاں دی عزت کر دیو اللہ جی تواڈے نبی نے فرمایا ہے جڑا بندہ دین سنادا بوڑھا ہو جائے تسی اودی قدر کر دیو حیا کر دیو تے اللہ رب العزت فرماندے نے او کیڑی حدیث ہے میرے نبی دی ذرا مینوں بھی تے سنانا تے محدث سن ساری زندگی حدیثاں پڑھتے گزر گئی فرماتے نے میں اللہ کے سامنے پوری حدیث بیان کر دیتی حدثنی عبد الرزاق حدثنی معمر حدثنی زہری حدثنی انس بن مالک حدثنی نبی کا و نبی کا عن جبرائیل و جبریل عن کا اے اللہ سنیا میں اپنے استاد امام الدرداء کو سنیا انہوں نے امام معمر کو سنیا انہوں نے امام زہری کو سنیا امام زہری نے حضرت انس کو سنیا حضرت انس نے تواڈے نبی کو سنیا تے تواڈے نبی نے جبریل کو سنیا تے جبریل نے تواڈے کو سنیا تسی فرمایا اللہ فرماتے نے کی فرمایا ذرا دس تے صحیح نا تے میرے نبی دی حدیث ہے اللہ فرماتے نے ما شاء علی عبد فی الاسلام ما شاء علی عبد فی الاسلام الا استحییت منه ان وذبه بالنار جڑا بندہ اسلام دے وچ بڑھا ہو جاندا ہے حالت اسلام اندر بڑھاپے دی عمر اندر پہنچ جاندا ہے عیب دے وچ موجود نے فوت ہو جاندا ہے فرمایا میں رب نو حیا آندا ہے مینوں اگ دا عذاب دیو اللہ جی یہ تسی فرمایا ہے تے میرے مالک نے اوویں بیان کیتا حضرت امام محمد بن سعد فرماتے ہیں حضرت امام یحییٰ بن اقسم رحمۃ اللہ علیہ فرماتے ہیں اللہ رب العزت نے انجی فرمان لگ پے اللہ فرماتے نے صدق الرزاق صدق معمر صدق زہری صدق انس صدق نبی و صدق جبرائیل و صدق تو میرے بندے عبداللہ نے بھی سچ آکھیا میرے بندے معمر نے بھی سچ آکھیا میرے بندے زہری نے بھی سچ آکھیا میرے بندے انس نے بھی سچ آکھیا میرے نبی نے بھی سچ آکھیا تے جبریل نے بھی سچ آکھیا نہ صدق تو تے میں رب نے بھی سچ آکھیا ہے جاؤ فرشتیوں میرے بوڑھے بندے نو جنت اندر لے جاؤ فرماتے نے اے حدیث سنا دیتی ہے تے اللہ نے مینوں جنت دا داخلہ دے چھڑیا ہے اللہ نو بڑھیاں دی کنی عزت ہے اللہ دے ہاں بڑھیاں دا کتنا احترام ہے اللہ دے ہاں بڑھیاں دا کتنا مقام ہے تو بھی بڑھیاں دی عزت کریا کر